بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت بالله صدق الله العظيم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم اسی پڑھیے درود و سلام جندے وچ دو میم دائیاں حلیمہ کول ساریاں آیاں آکے سب نے گلا سنایاں دائیاں حلیمہ کول ساریاں آیاں آکے سب نے گلا سنایاں اسی ہاں اس نو ویکھنے آیاں ہندا ذکر جیتا صبح شام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم مکے وچ سورج چمکدا آیا مکے وچ سورج چمکدا آیا آکے سارے جگ نو جگایا آکے سارے جگ نو جگایا شرک بدعت نو جڑ تو مکایا ہندا ذکر جیدا سرے عام جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم نوری خاکی کرن غلامی آن ملائکہ دین سلامی پیار کرن ان خاص وہمی جندے وچ دو میم سونے نبی دا سوہنا نام جندے وچ دو میم ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑھائی تنہائی اس اللہ مالک اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس و اطہر و اعلی و بالا وسط درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم امام فی الدنیا و امام فی الآخرہ و امام فی الجنہ سیما دے ویر بدر منیر تساں تے میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ فصحبہ وسلم دی ذات واسط میرے دوستوں بھائیوں بزرگوں گھران دے اندر بیٹھ کے سننے والی عزت دلائق احترام دلائق اسلامی روحانی پردہ نشی میری ماں بہنوں اج میں تسا احباب دے سامنے محبت رسول دے حوالے دے نال چند معروضات پیش کرنا چاہنا جڑی آیت کریمہ میں تسا احباب دے سامنے تلاوت فرمائیے ان دے اندر اللہ پاک نے اعلان فرمایا سونیا انہاں اعلان فرما دے اجے اگر اے میرے رب دے نال محبت کردے نے تے میرے مصطفیٰ دے نال بھی محبت کرن اگر میرے مصطفیٰ دے نال محبت کرن گے میں رب بھی انہاں دے نال محبت کراں گا میں انہاں بخش دیاں گا میں انہاں دے کم آسان کر دیاں گا سونیا اج کیا جاندا کہ آل الحدیث میرے پیغمبر نو نہیں مندے اللہ دی قسم اس ممبر تے بیٹھ کر کے اس اسٹیج تے بیٹھ کر کے اعلان کرنا
کہ اللہ دی قسم جس طرح آل الحدیث میرے پیغمبر نو من دے دے اس طرح دنیا دے اندر کوئی بھی نہیں مندا میرے پیغمبر دے نال اس طرح پیار نہیں ہوندا کہ سونیا تو بازاراں دے اندر چلا جاوے میرے پیغمبر دی حرمت دے نعرے لگاوے حرمت رسول پر جان بھی قربان ہے نعرے لگاوے میرے پیغمبر دے نال محبت پنج وقت دا نمازی بن کے دکھا پنج وقت مسجد دے اندر جایا کر میں مننا کا تو پیغمبر دا محب اپنے چہرے تے سنت رسول تے سجا میں مننا کا تو پیغمبر علیہ السلام دا محب آئیے توجہ فرمانا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا عزیزان من میرے مسلمان ویران اس بات کی طرف توجہ فرمانا غور فرمانا میرے پیغمبر علیہ السلام میرے آقا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا آگیا سونیا میرے پیغمبر نے اعلان فرمایا پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا او بندہ مومن نہیں ہو سکتا او بندہ مسلمان نہیں ہو سکتا او بندہ در اسلام دے اندر داخل نہیں ہو سکتا جڑا میرے پیغمبر علیہ السلام دے نال اپنے گھر والیاں دے نالوں زیادہ اپنے بیوی بچیاں دے نالوں زیادہ اپنے والدین دے نالوں زیادہ محبت نہیں کر لیتا حضرت عبداللہ بن حسام بیان فرما دینے میں پیغمبر علیہ السلام دے نال والا حضرت عمر بھی نال لے میرے پیغمبر علیہ السلام دے ہاتھ دے اندر حضرت عمر دا ہاتھ وے حضرت عمر فرما دینے سونے پیغمبر علیہ السلام جی میں توڑے نال بڑی محبت کرنا ہے آقا جی میں توڑے نال بڑا پیار کرنا ہے میں اپنے گھر والے آتے نالو زیادہ توڑے نال محبت کرنا وا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے آقیا عمر اللہ دی قسم جدے حد دے اندر میں محمد دی جان عمر بندہ مومن نہیں ہو سکتا بندہ در اسلام دے اندر داخل نہیں ہو سکتا جدوں تک میں محمد دے نال اپنی جان تو زیادہ پیار نہیں کر لیندا میں محمد دے نال اپنی جان تو زیادہ محبت نہیں کر لیندا حضرت عمر فرما دینے سونیا اللہ دی قسم جدے حد دے اندر اس عمر دی جان اج تو بعد عمر محبت کرے گا اج تو بعد عمر پیار کرے گا اپنی جان تو زیادہ تے محمد مصطفیٰ نال کرے گا حضرت عمر فرمان دینے سونیا اگر عمر پیار کرے گا تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دلال کرے گا آئیے توجہ فرمانا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا عزیزان من میرے مسلمان ویران اس بات کی طرف توجہ فرمانا غور فرمانا میرے پیغمبر علیہ السلام دا صحابی وے میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندہ وے آندہ سونیا پیغمبر علیہ السلام جی میں تو دے نال بڑی محبت کرنا میں تو دے نال بڑا پیار کرنا میں تو دے نال بڑی محبت کرنا میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وے آکیا سونیا تو کہنا کی چاہنا وے اور میرے صحابی تو کہنا کی چاہنا وے آکیا پیغمبر جی میں اپنی جان تو زیادہ تو دے نال محبت کرنا وا پیغمبر علیہ السلام جی میں ایک چیز تو بڑا ڈر لگدا وے ایک بات تو بڑا ڈر لگدا وے ایک بات تو بڑا خوف آندا وے پیغمبر علیہ السلام جی کل جدوں اسی فوت ہو جاواں گے تسی فوت ہو جاؤ گے میں فوت ہو جاواں گے قیامت دا دن ہوئے گا تسی نبی شین دے نال ہوو گے تسی صدیقین دے نال ہوو گے تسی شہداء دے نال ہوو گے میرے پیغمبر علیہ السلام خاموش نے اللہ نے قرآن نازل فرمایا آکے جبریل جا میرے پیغمبر کو لے پیغام لے کے چلا جا میرے پیغمبر کو پیغام لے کے چلا جا میرے پیغمبر علیہ السلام دے کو پیغام پہنچے آوے آکے میرے صحابی غور تے کرنا میرے اللہ نے اعلان فرمایا وے اگر
اگر تو اللہ دے نال محبت کرے گا، اگر پیغمبر علیہ السلام دے نال محبت کرے گا، کل قیامت دا دن ہوئے گا تو انہاں دے نال ہوئے گا، تو نبیین دے نال ہوئے گا، تو صدیقین دے نال ہوئے گا، تو شہداء دے نال ہوئے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا ہے، حضرت توجہ فرمانا، ایک ابتابی بندہ میرے پیغمبر علیہ السلام کو ایک عربی آ جاندا وے، ایک بدو بندہ میرے پیغمبر علیہ السلام دے کول آ جاندا وے، آندے پیغمبر علیہ السلام دی قیامت کدوں آئے گی؟ آقا جی قیامت کدوں آئے گی؟ میرے پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا وے، میرے پیغمبر نے فرمایا اور میرے صحابی تو قیامت واسطے کی تیاریاں کیتیاں نے، تو کی تیاریاں کیتیاں نے؟ آگے اب پیغمبر علیہ السلام جی نہ تے میرے کول اتنیاں نمازاں نے، نہ تے میرے کول اتنا مال ہے، نہ تے میں حج کیتا ہے، نہ میں اتنیاں زکاتاں ادا کیتیاں نے، لیکن اتنی بات ضرور ہے نا، میں توڑے نال محبت کرنا وا، میں توڑے نال پیار کرنا وا، میں اللہ دے نال محبت کرنا وا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے او میرے صحابی، اگر تو دنیا دے اندر جدے نال محبت کرتا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال ہی اٹھایا جائے گا، او دے نال ہی اٹھایا جائے گا۔ او میرے ویر ذرا توجہ فرمانا، اج اپنے گریبان دے اندر تے جان کے دیکھ لا، تو کدے نال محبت کرنا وے، کیڑے ملنگ دے نال محبت کرنا وے، کیڑے فقیر دے نال محبت کرنا وے، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال اٹھایا جائے گا۔ اللہ دی قسم ہے اج تو فلمی ایکٹراں نال پیار کرتا ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا تو او دے نال اٹھایا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی وے، انہاں دا نام حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ وے، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نو مکے والے نے سونی چڑھا دیتا وے، مکے والے نے سونی لٹکا دیتا وے، حضرت خبیب نو سونی چڑھا دیتا وے، مکے والے نے حضرت خبیب تے اتنا ظلم کیتا وے، ابو سفیان اگے بڑھ جاندا وے، آندے خبیب اج تے تو آندا ہوئے گا تیری جگہ محمد مصطفیٰ ہوندے، نعوذ باللہ تیری جگہ محمد مصطفیٰ ہوندے۔ حضرت خبیب کا جواب سننے والا، سونے تے پانی دے نال لکھنے والا، آندے نے ابو سفیان اللہ دی قسم میں خبیب نو بھی برداشت نہیں کہ میرے پیغمبر دے پیر دے اندر ایک کنڈا بھی چوب جاوے۔ حضرت خبیب فرماندے نے ابو سفیان منو اے بھی برداشت نہیں کہ میرے پیغمبر دے گھر بیٹھیاں پیر اندر کنڈا بھی چوب جاوے۔ اے پیغمبر دے صحابہ سن جنہاں نے پیغمبر علیہ السلام دے نال محبت کی تھی، ایویں تے نہیں کافر بھی مسالہ دتا کر دے سن۔ عروہ ثقفی آندا وے میں جگہ جگہ تے پھریا، میں محلات دیکھے نے، میں بڑے بڑے بنگلے دیکھے نے، لیکن میں اس طرح دی محبت کتے نہیں دیکھی جس طرح پیغمبر دے صحابی پیغمبر علیہ السلام دے نال کر دے نے۔ آئیے ذرا توجہ فرمانا عزیزان من، میرے مسلمان ویرام اس بات کی طرف توجہ فرمانا، غور فرمانا۔ میرے پیغمبر علیہ السلام مکہ مکرمہ دے اندر نے، مکہ والے آنو میرے پیغمبر علیہ السلام دین دی دعوت دے رہے نے، آکھے اقولو لا الہ الا اللہ، مکہ والے آج اللہ تو ڈن والے بن جاؤ، اللہ دی طرف آ جاؤ، اللہ کو معافی منگن والے بن جاؤ۔ ایک ننا نوجوان نے میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، ایدا باپ فوت ہو گیا وے، ایدی ماں علیحدہ کر دے اندر رہ رہی ہے، ایدی ماں علیحدہ کر دے اندر رہ رہی ہے، اے اپنے چچا دی پرورش دے اندر ہے، اپنے چچا دی پرورش دے اندر ہے۔ میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، آندا لا الہ الا اللہ، میرے پیغمبر علیہ السلام دے کولا جاندا وے، کلمہ پڑھ کے مسلمان ہو جاندا وے، کلمہ پڑھ کے دار اسلام دے اندر داخل ہو جاندا وے، کلمہ پڑھ کے اپنے دل دے اندر چھپا لیندا وے۔ اے نوجوان نے سوچیا وے شاید کہ میرا چچا بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے، میرے واسطے دسنا آسان ہو جائے گا، میرے واسطے آسانیاں پیدا ہو جان گیاں، لیکن لوگوں ہر بندے نو تے کلمہ نصیب نہیں ہوندا۔ اگر کلمہ نصیب ہونا ہوندا میرے پیغمبر دے گوانڈ رہ کے ابو جہل نو نصیب ہو جاندا، اگر کلمہ نصیب ہونا ہوندا
پیغمبر دے گوانڈ رہ کے ابو جہل نو نصیب ہو جاتا اگر کلمہ نصیب ہونا ہوندا میرے پیغمبر دی پرورش کرنے والا ابو طالب انہوں نصیب ہو جاتا اگر کلمہ نصیب ہویا وے اب شاہ کالا غلام کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وے اگر کلمہ نصیب ہویا وے سلمان فارس تو چلیا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وے حضرت توجہ فرمانا حضرت عبدالعزیٰ دل دے اندر سوچ دینے کہ شاید کہ میرا چچا کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے میرے واسطے دسنا آسان ہو جائے گا میرے واسطے آسانیاں پیدا ہو جان گیاں حضرت عبدالعزیٰ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام مکہ تو ہجرت کر کے مدینہ چلے جاتے ہیں حضرت عبدالعزیٰ دا دل نہیں گزرتا حضرت عبدالعزیٰ دا دل نہیں لگ رہا حضرت عبدالعزیٰ دا جی نہیں لگ رہا ایک دن اپنے چچا دے کول چلے جاتے ہیں آکے چچا میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا چچا میں کلمہ پڑھ لیا میں پیغمبر علیہ السلام دے دین دے اندر شامل ہو گیا چچا میں عبدالعزیٰ تو کلمہ کیوں پڑھے آوے آکیا چچا میں کتنے دنوں تھا پڑھ چکے ہوں میں تے تیرا انتظار کر رہا سا شاید کہ اللہ تینوں کلمہ نصیب فرما دے میرے واسطے دسنا آسان ہو جاوے چچا نے مارنا شروع کر دیتا اتنا مارے لہو لوہان کر دیتا حضرت عبدالعزیٰ فرما دینے چچا جتنا مارے آوے اتنا ہور مار لے چچا جتنا مارے اتنا ہور مار لے میں تے مدینہ جا کر کے رواں گا میں تے پیغمبر علیہ السلام دا دیدار کر کے رواں گا میرے پیغمبر علیہ السلام دے صحابی نو میرے پیغمبر دی محبت دے اندر مارے جا رہے آوے اج دا مسلمان شادیاں بیاواں تے پیغمبر علیہ السلام دی حرمت تے کی کر رہے آوے پیغمبر علیہ السلام دی سنت تے عمل نہیں کر رہے آوے خسرے نچا رہے آوے کنجریاں نچا رہے آوے اے میرے پیغمبر دا صحابی وینا پیغمبر دی حرمت دے اندر پیغمبر دی محبت دے اندر افقے چاچے کو چھتر کھا رہے آوے چچا نے اتنا مارے لہو لوہان کر دیتا وے چچا دیکھ رہے آئے ابو عبدالعزیٰ باز نہیں آ رہے آوے آکھے عبدالعزیٰ اگر مدینہ جانا چاہنا وے تینوں تیری بکریاں دا ایجڑ نہیں ملے گا تینوں تیرا محل نہیں ملے گا تینوں تیریاں دولتاں نہیں ملن گیا تینوں تیریاں زمیناں نہیں ملن گیا آکھے چچا مینوں دنیا دے مال نہ کوئی غرض نہیں ہے چچا مینوں دنیا دے مال نہ کوئی غرض نہیں ہے میں تے مدینہ جانا چاہنا شامہ پہ جاندیاں نے دیگرہ ہو جاندیاں نے چچا غصے دے اندر آکے عبدالعزیٰ جڑے تو کپڑے پہنے نے اے بھی میرے پیسیاں دینے جا اتار کے برہلا محمد دے کول چلا جان چچا نے حضرت عبدالعزیٰ کو کپڑے اتروانے نے حضرت عبدالعزیٰ برہلا مدین مکے دیاں گلیاں دے اندر نے دل دے اندر خیال آندا وے عبدالعزیٰ کیڑا مکان ہوئے گا کیڑا گھر ہوئے گا نا جتوں تینوں ایک جوڑا کپڑیاں دا مل جاوے دل دی اندر خیال آیا وے میں اپنی ماں دے دروازے تے چلا جانا میں اپنی ماں دے دروازے تے چلا جانا شاید میری ماں مینوں کوئی کپڑا ہی دے دے حضرت عبدالعزیٰ اپنی ماں دے دروازے تے چلے جاندے نے دروازے تے دستک دیتی وے اندروں آواز آندی ہے میں ہوں تک کل باب کون ہے دروازے تے دستک دینے والا آکے امی جی میں عبدالعزیٰ آیا ہوں امی جی دروازہ نہ کھولے آجے آکھے عبدالعزیٰ کی مسئلے بن گئے نے کی گل ہو گئی ہے آکھے امی میں پیغمبر کا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ہوں چچا نے میریاں زمیناں بھی لے لیاں نے چچا نے میریاں بکریاں بھی لے لیاں نے چچا نے میرا مال و دولت بھی لے لیا وے حتیٰ کہ چچا نے میرے کپڑے بھی اتروا لینے امی میں اج تیرا بیٹا بن کے نہیں آیا امی میں اج سوالی بن کے آیا امی مینوں ایک کپڑا جوڑا کپڑے آندا دے دے میں پیغمبر علیہ السلام دے کول مدینہ چلا جاواں گا ماں دی عبدالعزیٰ چلا جا میرے کول تیرے واسطے کوئی چیز نہیں ہے لیکن ماں تے ماں ہویا کرتی ہے دل دے اندر خیال آیا وے پیغمبر علیہ السلام دا کلمہ ہی پڑھیا وے پتر تے میرا وینا عبدالعزیٰ بیٹا تے میرا وینا عبدالعزیٰ لال تے میرا وینا اپنے گھر دے اندر ایک پرانا ٹاٹ بار پھینک دیندی ہے آندی عبدالعزیٰ میرے کول تیرے واسطے یہی ہے اس تو علاوہ میرے کول تیرے واسطے کوئی چیز نہیں ہے حضرت
अब्दुल उज़ा ने उस ताड़ ते दो टुकड़े कीते ने, एक लक दे नाल बन्निया वे, दूसरा कंधियां ते ले लिया वे। मदीने दे रास्ते ते चल पे ने, किते दिन चढ़िया किते रातां पै गईयां। रस्ते दे अंदर प्यास दी वजह तो बेहोश हो जांदे ने, अपने जिस्म नूं आंदे ने मेरे वजूद मैनू मदीने पहुंचा दे, मेरे वजूद मैनू पैगंबर अलैहिस्सलाम दे कोल पहुंचा दे। रात दा अंधेरा वे, हजरत अब्दुल उज़ा मदीना दे अंदर चले जांदे ने, मदीना दे अंदर दाखिल हो जाते ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे दरवाजे ते पहुंच जाते ने, कुंडी खड़कान लगते ने। दिल दे अंदर ख्याल आया वे, अब्दुल उज़ा जिते इतने दिन गुजार के आ गया वा, एक घंटा होर गुजार ले, एक रात होर जाग करके गुजार ले। मेरे पैगंबर अलैहिस्सलाम दी नींद दे अंदर खलल ना डाली, मेरे पैगंबर दी नींद ना खराब करी। हजरत अब्दुल उज़ा मस्जिद नबवी दे अंदर चले जाते ने, एक सुकून दे नाल टेक लगा के बैठ जाते ने। लोगों पता ही ना जो दुखी बंदा बैठ जावे, आंसू ते आ जाया करते ने, दुख याद ते आ जाया करते ने। मस्जिद नबवी दे अंदर बैठ जाते ने, जतून दे नाल टेक लगाइए, अखां दे अंदरों आंसू आ जाते ने। हजरत अब्दुल उज़ा दियां सिसकियां बुलंद हो जांदियां ने, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे कन्नां दे अंदर पै जांदियां ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम उठ के बैठ जाते ने। अम्मा जी आयशा फरमांदियां ने, आका जी की गल बन गई है, तुसी उठ के क्यों बैठ गए हो? मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया वे, आके आयशा मैनू इंज लगदा है जिले मेरी मस्जिद दे अंदर कोई दुखी आया वे, मेरी मस्जिद दे अंदर कोई परेशान आया वे। मैं मोहम्मद किस तरह हो सकदा वे? कोई रो रहा होवे, मोहम्मद चैन दी नींद सो रहा होवे। मेरे पैगंबर अलैहिस्सलाम हुजरा आयशा सिद्दीका दे अंदरों निकले ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम चलदे आ मस्जिद नबवी दे अंदर पहुंच जाते ने। आके कौन है मेरी मस्जिद के अंदर रोने वाला? आके पैगंबर जी मैं अब्दुल उज़ा आया हूं। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने बाजू फैला लेने, हजरत अब्दुल उज़ा सारों के तार रोन लग जाते ने। इस तरह रो रहे ने जिस तरह एक मां को पिछड़िया बच्चा रो रहा वे। हजरत अब्दुल उज़ा सारों के तार रोन लग जाते ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने गले लगाया वे, आके अब्दुल उज़ा तेरे की हाल है? हजरत अब्दुल उज़ा ने फरमाया वे, सोने या ते गले नहीं लगाना सी या ते हाल नहीं पूछने सी। तुसी गले लगाए मेरे सारे दुख खत्म हो गए ने, तुसी गले लगाए मेरिया सारिया परेशानियां खत्म हो गई ने। हजरत अब्दुल उज़ा रज़ियल्लाहु तआला अन्हु, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, अब्दुल उज़ा कितने दिन हो गए ने मैं तेरा इंतजार कर रहा, मैं मक्के के रास्ते दे अंदर रोजाना तेरा इंतजार कर रहा। हजरत अब्दुल उज़ा फरमाते ने, सोने इस मुतल्लक दी किसी नूं खबर भी नहीं है। आके अब्दुल उज़ा जिब्रील मेरे कोल आए सन, आंदे सन तेरा एक सहाबी तोड़े कोल सब कुछ लुटा के आ रहा वे, अपना घर बार लुटा के आ रहा वे, अपना मालो दौलत लुटा करके आ रहा वे। हजरत अब्दुल उज़ा ज़रो के तार रोन लग जाते ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया वे, आके अब्दुल उज़ा आज तो बाद तेरा नाम अब्दुल उज़ा नहीं होएगा, आज तो बाद तेरा नाम अब्दुल्ला होएगा। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया वे, अब्दुल उज़ा आज तो बाद तेरा नाम अब्दुल्ला होएगा। एक दिन हजरत अब्दुल्ला मस्जिद नबवी दे अंदर ने ऊंची ऊंची कुरान पढ़ रहे ने। मेरे पैगंबर अलैहिस्सलाम भी मौजूद ने, मेरे पैगंबर भी मौजूद ने। हजरत उमर फारूक रज़ियल्लाहु तआला अन्हु आ जाते ने। जमाना जानदा है मेरे उमर नूं, कौन उमर? जलाली तबीयत का उमर है। हजरत उमर फरमाते ने, अब्दुल्ला खबरदार तेरी आवाज पैगंबर दी आवाज तो बुलंद ना होवे, तेरी आवाज पैगंबर अलैहिस्सलाम दी आवाज तो बुलंद ना होवे, तेरी आवाज इस तो ऊंची ना होवे। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने सुनिया वे, आकिया उमर खबरदार खबरदार खबरदार, उमर खबरदार मेरे अब्दुल्ला नु कुछ ना आखी। उमर अब्दुल्ला मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, उमर मेरे अब्दुल्ला नु कुछ ना आखी। अब्दुल्ला ओ सहाबी वे जिन्हें मेरी मोहब्बत के अंदर, अल्लाह की मोहब्बत के अंदर अपना घर बार छोड़ दिता वे। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया, उमर अब्दुल उज़ा नु कुछ ना आखी, इन्हें मेरी ते मेरे रब दी मोहब्बत अंदर अपना घर बार मालो दौलत लुटा छटिया वे। सोनिया
جدو پیغمبر علیہ السلام دی دل دی اندر محبت ہوئے، رب دی محبت ہوئے، پھر دل اندر ہور کسی دی محبت آ سکتی؟ اور بولو کسی اور دی محبت آ سکتی؟ سنو مرشد سبق پڑھایا ہے، ذرا بولو اللہ، لوکل داتے بنائے نے سٹا داتے کلا خدا، اوہ اللہ سارا جہان بنایا ہے، پر افضل انسان بنایا ہے، اللہ سارا جہان بنایا ہے، افضل انسان بنایا ہے، بندہ ساجد تو مسجود اللہ، بندہ عابد تو معبود اللہ، دنیا آخر مٹ جاوے گی، دنیا آخر مٹ جاوے گی، بس تیری ذات بقا، لوکل کا دات بنائے نے سٹا دات کلا خدا، او جنو چاہے اللہ دیوے بیٹے عطا، او کتے دیاں کتے کچھ نہ دیتا، لوکی در در منگ دے پھر دینے، کبراں تے رڑتے پھر دینے، لوکی در در منگ دے پھر دینے، کبراں تے رڑتے پھر دینے، کچھ نہیں غیراں کولو ملنا، کچھ نہیں غیراں کولو ملنا، اہم کرنا تو زندگی تباہ، لوکل کا دات بنائے نے سٹا دات کلا خدا۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔